سو بلند باز مشہور فنکار او سرن دا سرتاج او میوزک دا بادشاہ سو تہاڈے دلاں دی دھڑکن تے میرے دل دی مراد پنجابی ایکٹر سنگیت ادھیاپک پنجابی سنگر جگی خان پروڈکشن دے مالک سنچالک تہاڈے اپنے سو جنہاں دا کر کے پنجابی او کھبوندا اے منگدا ہاں خیر نہ پنجا دریاواں دی جنہاں دا کر کے پنجابی او کھبوندا اے منگدا ہاں خیر نہ پنجا دریاواں دی جتھے جتھے بنے ہوئے گرو دھام دنیا چ منگدا ہاں خیر انہاں ساریاں متھاواں دی گھراں شہراں پنڈاں تے دلاں نوں جو جوڑ دے نے منگدا ہاں خیر انہاں ساریاں میں راواں دی ہر پشو پنچھی جیو جس وچوں ساں لندے منگدا ہاں خیر انہاں تازیاں ہواواں دی جنہاں نے اج تک پنجابی نوں سنبھالیا اے منگدا ہاں خیر انہاں بھیناں تے بھراواں دی انتظار دی گھڑیاں نوں میں سماپت کرن جا رہا او بلند آواز مشہور فنکار او سراں دا سرتاج تہاڈے دلاں دی دھڑکن تے میرے دل دی مراد ایک وار پھر تہاڈے وچکار جناب جگی خان جی اپنی قیمتی حاضری لے کے حاضر مالا ہندو مسلم
سلام آداب رام رام جے مسیح دی سو اج دے دن پیر بابا کلوٹھا اینا دے نام ہے جی کیونکہ ہر سال سالانہ میلہ لگدا دو سال دو دن دا لگاتار سو پچھلے دو سال کرونا دور چ نکل گئے تو سو بہت بہت شکر گزار اپن پرمندک کمیٹی دا ساڈے مراری لال جی کلوٹھا جی جنہاں دی بدولت اج درشن کرن دا موقع ملیا رمیش اروڑا جی فتح آباد تے ساڈے بابا جی سنت جی جو ایتھے سیوا کر رہے ہیں حاضریاں لا رہے ہیں سو بہت بہت مہربانی میرا بہت ہی پیارا گروپ میرے استاد جی بوٹا خان صاحب اور سارا گروپ بہت ودھیا ساؤنڈ سو اج ایک خوشی دی گل اے وی ہے کہ اج میرا یوٹیوب تے نواں پیراں دا بھجن ریلیز ہویا تسی نچنا پیران دے دوبارے نچنا یوٹیوب تے جدی خان لکھ کے تسی سن لیو اودی ویڈیو بھی کرانگے میں میری ماتا بہناں نوں بینتی کروں گا کہ جگہ بہت خالی ہے تسی جے اگے آ جاؤ تاں بہت کرپا ہوگی کیونکہ ویڈیو بنو گی تاں دے وچ تھوڑا جڑا خالی نہیں پنڈال آئے گا تسی اگے آ جاؤ جڑی ہور سنگت ہونی ہے پیچھے بیٹھ دے گی تسی بھی تھوڑا اگے اگے آ کے بیٹھ جیے سو حاضری داتا جی دے چرن وچ
We'll be right back.
सुख मनाउंदे अजकल सके परावां दी कोई कदर नहीं पाउंदा अमड़ी जमिया जाइया दी इक दूजे नूं लुटदे ते लालच दे कंडे ते तोर जवानी वाला सदा كيف بار كيوم ده بوتاج بندى شاهد ده ده يا بيتر نال خدي ما خدا وجه يا راي ملي دي بوتاج أو بعد جو خاندة كده هو را بوتاج كده هو ربا ده يا أونا ده غالة لخيا راج نيتي بي ماذ بندى نو نانغ بنا دندى سمجھ جے ہے کئی پیر دی جُتی آکھڑے
نشاك دوكان ساتي فيلم عيا دوكا ساندي ساتي بدي في رسبيس او انا كريسي نشاك لافا تسير جرور يوتيوب تسوني او تشير كاردوش I'm gonna get out of here.
مر لگے ہائے گھوٹے باڑی سننے دی جد بکل مار لگے کوٹھے اتھے چڑھ کے جدے بال کھلا لگے کوٹھے باڑی سننے دی جد بکل مار لگے سورج بھی شرماؤدا ہے میں قید آمین پیڑے یار کلاندا ہے میں قید آمین ہائے میں قید آمین میں قید Bravo!
पूछू है।